اعمال شرعیہ دیاں کئی قسمان مثلا زکوٰۃ ہے، خمس ہے، مال غنیمت ہے، غنیمت حربی ہے، جنگی غنیمت جس دے مستحق تمام او لوگ ہوندے جڑے میدان جنگ دے وچ موجود ہون، لشکر دا حصہ ہون، نیزہ تلوار استعمال کیتی ہونے یا نہ، سوار ہون یا پیادہ ہون، جنگ دی غنیمت دے حصے دار ہوندے۔ پیدل دا حصہ گھٹ ہوندا، سوار دا حصہ زیادہ ہوندا، دو گھوڑے رکھن والے دا حصہ ایک گھوڑے والے نالو زیادہ ہوندا۔ ایک مال او ہے جیڑا پیغمبر دی ذات اقدس دے نال مختص اور خاص ہوندا، اس دے وچ کسی ہور دا حصہ نہیں ہوندا۔ اے او مال ہے جس نو کوئی باطل دی قوت خدمت پیغمبر دے وچ پیش کریں دی ہے اور اسلام دے شرائط نو قبول کریں دیں۔ اسی خمر و خنزیر دا استعمال بھی نہ کرساں، اسی کسی شریعت دے حکم دی سر عام خلاف ورزی بھی نہ کرساں، کسی باطل قوت دی اسلام دے خلاف مدد بھی نہ کرساں۔ تسی اساڑے اس مال نو قبول کر لیو اور اساڑی جان، مال اور عزت دی حفاظت دی ذمہ داری اٹھائے۔ اے او مال ہے جڑا پیغمبر دی ذات اقدس دا خالص مال ہوندا، جے میں اس نو چان اس نو خرچ کریں، اگرچہ خرچ ایمیں ہی ہوندا جے میں خاصانے خدا دا کم ہے۔ اس آیت نے اسی مال نو بیان کیتا، وَمَا أَفَاءَ اللَّهُ عَلَىٰ رَسُولِهِ مِنْهُمْ، خداوند عالم نے جو اموال اپنے رسول دوتے یہود فدق تو پلٹائیں، فَمَا أَوْجَفْتُمْ عَلَيْهِ مِنْ خَيْلٍ وَلَا رِكَابٍ، نہ تو اس دوتے گھوڑے بھجائیں نہ اٹھ دوڑائیں، وَلَكِنَّ اللَّهَ يُسَلِّطُ رُسُلَهُ عَلَىٰ مَن يَشَاءُ، لیکن اللہ اپنے رسولہ نو جس دوتے چاندہ مسلط فرما دیندہ۔ آیت دا مفہوم اے ہے جو جس مال دے حاصل کرنے تو آڈی قد و کعب شامل ہوئے، اس مال لئی تو آڈا حصہ ہوندہ، جس مال دے حاصل کرنے تو آڈی قد و کعب شامل نہ ہوئے، او خالصاً میرے حبیب دا مال ہوندا، اس دے وچ تسی حصے دار نہ ہوندے۔ جس وقت خیبر فتح ہویا، اسلام دی قوت دی عالم عرب دوتے دھاک بیٹھی ہے اور اطراف جزیر عرب دے وچوں وفد آنے پاک پیغمبر دی خدمت شروع ہوئے اور اکثریت انہا لوگاں دی اسلام قبول کیتا۔ اس سال نو ہی سنت الوفود آدھے آئے، نامی ہجری سنت الوفود، وفدان دا سال، پاک پیغمبر دی خدمت اطراف جزیر عرب دے وچوں وفد آندے رہے اور اکثریت انہا وفود دی اسلام قبول کریں دی رہی۔ بعض لوگ
کچھ اموال خدمت پیغمبر دے وچ پیش کر کے اور اسلام دے شرائط نو قبول کرنے ہویا اسلامی ریاست دے پر امن شہری ران دا وعدہ کر کے اہل ذمہ دے وچ داخل ہوندے رہے. انہاں لوگوں کو آدھے ہے کافر ذمی، اہل ذمہ یعنی جنہاں دا اسلامی ریاست دے نال معاہدہ جو اسی ریاست دے خلاف کوئی سازش بھی نہ کر ساں اور اسلامی ریاست اساڑی جان مال اور عزت دی حفاظت دی ذمہ داری اٹھائے. جس وقت یہود فدق نے اے سنیا جو پیغمبر دی خدمت وفد آ رہے ہیں، یہود فدق دا ایک وفد بھی خدمت پیغمبر دے وچ پہنچا جو حضور اسی اسلامی ریاست دے پر امن شہری اسی اسلام دے کسی حکم دی سر عام خلاف ورزی نہ کرساں، خمر و خنزیر دا استعمال بھی علل اعلان نہ کرساں، حضور اساڑی جان مال اور عزت دی حفاظت دی ذمہ داری اٹھین اور اس دے مقابلے دے وچ اساڑیاں اے جاگیراں لے لین. جی انہاں لوگوں نے فدق دے علاقے دا ایک حصہ خدمت پیغمبر دے وچ تقدیم کیتا. تاریخ نے اس دی مساحت نو تے بیان نہیں کیتا جو طول کتنا اس دا عرض کتنا کتنے جریب ہے کتنے دونم ہے عربی اصطلاحات دے لحاظ دنال. البتہ تاریخ نے فدق دی آمدن دا تذکرہ کیتا جو کم از کم فدق دی آمدن 24,000 دینار ہوندی آئی. اگر موسم ہونا اچھے باغات ٹھیک ٹھاک پھل اٹھے نا اے آمدن ود کے ہو ویندی آئی 40,000 دینار. دینار ہوندا سونے دا سکہ وزن ہوندا اس دا ایک مسقال 2.5 مسقال دا ہوندا 1 تولہ. اگر فدق دی آمدن 40,000 دینار ہویا تو اے سونے دا وزن بندایا 16,000 تولہ سونا. 16,000 تولہ سونا 16.5 ہوندے نا جی 40,000 دینار. اگر سالانہ فدق دی آمدن ہویا تو اے 8,000 تولہ بندا سونا. خرچ ایویں ہی ہوندا آیا جے میں خاصان خدا دا کم نہ اس نو جوڑ کے رکھے ویندا نہ اس نو خزانہ بنائے ویندا. پاک پیغمبر نے فدق دا قبضہ لے لیا اور اپنے کارندے فدق دیاں جاگیراں دوتے مقرر فرما دیتے اور فدق دی آمدن پاک پیغمبر نے لینی شروع کر دیتی با اتفاق شیعہ و سنہ. اس دوج کوئی اختلاف نہیں. جو یہود فدق نے اے جاگیر پاک پیغمبر دی خدمت جے تقدیم کی تھی پاک پیغمبر نے قبضہ لے لیا. پاک پیغمبر نے اپنے کارندے اپنے مزارعین اس دوتے مقرر فرما دیتے اور پاک پیغمبر نے اس دی آمدن لینی شروع کر دیتی. جس دن اے آیت نازل ہوئی ہے وَآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ اپنے قرابت دارہ نو انہاں دا حق دے. یہ شیعہ مفسر تے سارے متفقن غیر شیعہ مفسرین دے وچوں بھی اور محدثین دے وچوں بھی 7 محدثین نے اے تسلیم کیتا جو پیغمبر نے اس آیت دے نازل ہون تو بعد جناب زہرا نو اپنے گھر بلایا اور فدق دی جاگیر بی بی نو ہبہ فرمائی. اللہ
بی نے قبضہ فدق دا لے لیا، اپنے کارندے بی بی نے جاگیر فدق دوتے مقرر فرما دیتے، آمدن لینی شروع کر دیتی، خرچ ایویں ہی ہوندی ہے جویں خاصان خدا دا کم ہے جی، نہ درم تے درم رکھ دے، نہ دینار تے دینار جوڑیں دیں تے نہ اٹ تے اٹ لین دیں۔ سمجھا رہی ہے گل دی؟ خرچ ایویں ہی ہوندا جویں خاصان خدا دا کم ہے۔ پھر مال آوے جناب زہرا دے واسطے دے نال حضرت امیر دے ہاتھے جی، کوئی حاجت مند علی دے دروازے دو تو خالی نہیں ولدا۔ سمجھا رہی ہے؟ طواف فرما رہے آئے بیت اللہ دا، ایک شخص تحت المیزاب پرنالے دے تلے کھڑا ہو کے، کعبہ دے پرنالے دے تلے کھڑا ہو کے دعائیں منگدا پہ آیا۔ حضرت امیر گزر دے آئے، اس دیا دعائیں مٹھیاں لگ دیاں آئیاں، حضرت کان دھرین دے آئے جو کہ مانگ رہا کہ آکھ رہا۔ جس وقت حضرت آخری شوط آئے طواف دے آخری چکر، جس وقت حضرت گزرین اس دے مقابلے جو، اس وقت وہ پیسے پہ مانگدا ہے، یا اللہ دے 4000 درم۔ حضرت امیر ٹھہر گئے، فرمائے دن بندے خدا کیڑیاں سونیاں دعائیں پہ منگدا ہے، ان پھر پیسے منگن دوتا آ گیا۔ آکھن لگا لوڑن، مولا فرمائے دن کے لوڑ ہے؟ آکھن لگا 1000 مہر واسطے لوڑ ہے، 1000 دا مقروضہ قرض ادا کرنا، 1000 دے نال مکان بڑھونا، 1000 دے نال کوئی تجارت کرے سا تا اپنا نان و نفقہ کمائے سا۔ مولا فرمائے دن اے دعا بھی تیری ماڑی تے نہیں، اتھو فارغ ہوئے نا مدینہ لگاویں تے میں تیری حاجت پوری کرے سا۔ آکھن لگا تو اے کون؟ او عرب دے دور دراز علاقے، بعض لوگ مسلم اور مومن ہون دے باوجود بھی ان شخصیت انو کوئی نہ ڈٹھا ہویا۔ ہاں جو میں جناب اویس قرنی جیا صاحب ایمان بندہ جی، اس نے پاک پیغمبر دی زیارت بھی کوئی نہ کیتی بھی جی، دور دراز دے لوگ ان شخصیات تو ذاتی طور دو تواقف نہ، اس واسطے پوچھدا من انتا، تو کون ہے؟ مولا فرمائے علی ابن ابی طالب۔ آکھن لگا میری حاجت پوری ہو گئی کہ تسی ونجو تے میں آیا جی۔ حضور فارغ ہو کے پہنچیں مدینہ، اے شخص بھی مناسک تو فارغ ہو کے وارد مدینہ ہویا۔ اتفاق ایسا ہویا جو گلی دے وچ حسنین دے نال ملاقات ہو گئی ہے، پوچھا علی دا گھر، حسنین اپنے نال لے کے ٹرین، زبانہ اتنی مٹھیاں آئیاں ہاں جو دہان اقدس دے وچوں در گر رہے آئے۔ اس نے دروازے دے آنے تک حسنین شریفین نو چپ نہیں کرن دیتی۔ اندر داخل ہوئے، حضرت امیر دی خدمت جوان کے عرض کیتی ہے، بابا ایک شخص باہر کھڑا جس دا گمان اے ہے جو او حضور دا مکے والا ساتھی ہے۔ حضرت باہر تشریف لے آئے، جناب سلمان فارسی نو بلایا، فرمائے دے او فلاں باغیچہ میرا فروخت کر آنا، اس حاجت مند نو 4000 درم دینا۔ حضرت امیر فقیر نہ ہے، مسکین نہ ہے جی، حضرت امیر امیر آئے۔ زمیندار بھی آئے، تجار مدینہ دنار بھی حضرت دے مراسم آئے۔ ایک شرعی قاعدہ جس نو آدن احیاء موات، انہا زمینہ نو آباد کرنا جنہاں دا کوئی مالک نہیں،
شرعی قاعدہ یہ ہے جو انہاں زمیناں دا مالک وہی بن ویندا جیڑا انہاں زمیناں نو آباد کریندا. یہ ہے باقاعدہ ایک فقہ دا باب جس نو آدین احیاء مواد. روایات ہے جو پاک پیغمبر بعض زمینہ آباد کروا کے اس دے وچ باغات لگوا کے حضرت امیر المومنین نو عطا فرمائندے آئے. اپنی جاگیران دی وسیعت حضرت امیر دی اپنی جاگیران دی وسیعت دسیندی ہے جو وسیع جاگیران یا حضرت دیاں جس دا نصف دے گے حسنین شریفین نو اور نصف دے گے اپنی باقی اولاد نو. اور اس دی علت اور وجہ بھی بیان فرمائی جو میں نصف اپنی جاگیران دا حسنین نو دے رہا پاک پیغمبر دی قرابت نو شرف دینے ہویا. اس واسطے جو اے فرزندان رسولن اور اس دے وچ حضرت امیر المومنین دی وصیت بعض گلاں بڑی عجیبن حضرت نے اس دا قیم اور ذمہ دار جاگیران دا حضرت حسن مجتبی نو قرار دیتا. اور حضرت حسن مجتبی نو حضرت نے اپنی وصیت فرمایا جو کھجوران دیاں جڑان دے وچوں پیدا ہون والے پودے انہاں نے فروخت نہیں کرنا. ہاں انہاں نے زمینہ دے وچ لگاونا یہاں تک کہ باغات اتنے گھنے اور وسیع ہو ونجن جو آمن والے نو شبہ ہو ونجن جو اے اوہ جگہ جیڑی میں پہلے ڈٹھی ہوئی آئی یا کوئی ہو رہا ہے. حتی تشکل ارضہا غراسن. اور پھر حضرت نے ان جاگیرن نو اپنی اولاد دوتا وقف فرمایا تاکہ میری اولاد دے وچوں ان جاگیرن نو کوئی فروخت نہ کر سکے. اس واسطے جو وقف دا فروخت کرنا جائز نہیں ہوندا. جی مولا نے بلایا جناب سلمان نو. فرمائے دن سلمان او میرا فلاں باغیچہ فروخت کرانا. اس شخص دے نال وعدہ کیتا 4000 درہم دا. جناب سلمان فارسی نے 12000 درہم تو اس باغیچے نو فروخت کیتا. 4000 درہم حضرت نے اس حاجت مند نو عطا فرمایا. تھوڑی دیر تو بعد جو گھر تشریف لے آئے دختر پیغمبر نے پوچھا ابو الحسن میں سنیا کوئی باغیچہ فروخت فرمایا نے کوئی شے بچی ہے کوئی شے بچی ہے. مولا فرمانے نے دختر پیغمبر مساکین مدینہ میرے ارد گرد اکٹھے ہو گیا ہے. میں شرم آ گیا جو اے منگن تے میں دئی میں بغیر منگے دے باقی 8000 انہاں دا ہی تقسیم کر چھوڑا. خرچ ایمیں ہوندا جی میں خاصان خدا دا کم ہے. گل سمجھ آ رہی ہے. اے لوگ بعض گلہ ایسیاں کرے دے جو اس دو حیرت ہوندی ہے جو 4 خجیاں دی گل آئی دختر پیغمبر نو منگن دی کیڑی ضرورت آئی تو میں آدھرانا جو حکومت نو 4 کھجیاں لے لین دی کیڑی ضرورت آئی جس دو تے اتفاق ہے شیعہ سنی دا. جی اگر بی بی نو منگن دی ضرورت نائی تو حکومت نو بھی لے لین دی لوڑ نائی. جی حکومت 4 کھجیاں لے لے تو اس دا بندہ کیا ہے. حکومت حزب اختلاف دیاں بڑیاں جاگیران دوتا ہاتھ صاف کریں دی ہے جی میں جناب زہرا اور حضرت امیر المومنین دیاں جاگیران دوتا ہاتھ صاف کر لیا. اس واسطے جو اس دروازے دوتو حاجت مندہ دا ہجوم مکہ جی تاکہ حاجت مندہ دا ہجوم اس دروازے دوتو مک ونجیں. فدق دی جاگیر دو قبضہ کر لیا پہلی حکومت نے با اتفاق شیعہ و سنہ. سمجھا یہ اختلاف سے جو ٹھیک کیتا یا غلط کیتا جی ہونے چ اختلاف نہیں. جی قضیہ فدق دے ویج فدق دے لے لین دے ویج بغیر بی بی دی اجازت ہے بی بی دے کارندے نو ہٹا دین دے ویج اور انہا جاگیران دو تا قبضہ کر لین دے ویج شیعہ سنی دے ویج کوئی اختلاف نہیں.
اختلاف اس دے وچ ہے جو اس قبضے دے وچ حکومت حق دوتا آئی یا دختر پیغمبر حق تا آئی. گل سمجھا رہی ہے نا میری؟ آیا دختر پیغمبر حق تا آئی یا حکومت نہ جاگیرن لے لینے حق دوتا آئی؟ جی اس زمانے دا شیعہ بھی یاد آیا جو دختر پیغمبر نا حق نہیں ہو سکتی تے نا حق ہے. اور آج دا شیعہ بھی یاد آیا جو دختر پیغمبر حق تا آئی. جی یہ نہیں ہو سکتا جو رسول زادی نا حق ہوئے. لوگ حکومت دنال جڑے اس وقت آئے یا حالاں بھی این جی وہ آدین جو نہیں اے مال حکومت آیا لذا حکومت دا قبضہ کر لینا بجا اور درستا. صلوات پڑھو نا حضرت دی پاک ذات. حکومت دے قبضہ لے لیا اگہ کیویں گئی ہے منگن واسطے تے کہ ہویا اس نبات دے وچ عرض کرے نا. پہلی حکومت نے فدق دا قبضہ لے لیا. بعض آل سنت مورخین لکھ دین جو دوسری حکومت نے فدق واپس کر دیتا اگرچہ اسی اس مہربانی دے قائل کوئی نہ لیکن بعض اہل سنت مورخین لکھ دین جو واپس کر دیتا. یہ معنی یہ ہے جو پہلی حکومت نے قبضہ لے لے آیا اور دوسری حکومت نے واپس کر دیتا آیا. یا پہلی حکومت غلطی کیتی آئی تو یا دوسری نے غلطی کیتی اور واپسی دی کیفیت بڑی عجیب آئی. حضرت امیر اور جناب عباس پاک پیغمبر دے چاچے حضرت امیر دے چاچے انہاں دوسری حکومت دا سامنے درخواست دائر کیتی ہے. چاچے بطریے جناب عباس آدین جو پیغمبر دا وارث میں پیغمبر دیاں جائیداداں دا وارث چاچا ہون دی حیثیت دنال میں. حضرت امیر فرمائدین جو بواسطہ جناب زہرا اور اپنے پتران دے پیغمبر دا وارث میں حاکم بڑا دور اندیش ہے. جی حاکم گلن دے راز سمجھ دا وہ سمجھ رہا جو چاچے بطریے دا جھگڑا نہیں. یہ میں تنبیہ ہو رہی ہے جو پیغمبر دے اموال بھی آئے اور پیغمبر دے وارث بھی این اور انبیاء دی وراثت بھی ہوندی ہے. مسکرایا آنکھیں لے لو فضق لے لو. چاچا بطریہ گھر فیصلہ کریں دے رہے جو مال چاچے دا بندہ یا بطریے دا بندہ. سمجھا رہی ہے جی؟ سمجھ رہے آیا جو اے دعویٰ ارادے اختلاف دی بنیاد دوتے نہیں جی. اے حقیقتاً میرے سامنے ثابت کر رہے ہیں چاچا بطریہ جو پیغمبر دا مال بھی اور پیغمبر دے وارث بھی این اور انبیاء دی وراثت بھی ہوندی ہے. اللہ تیسری حکومت نے قبضہ فدق دا پھر لے لیا دے مروان نو چھوڑے. یہ مسلمات تاریخیہ دے وچ ہے کوئی مورخ اس گل دا انکار نہیں کر سکتا. تیسری حکومت نے فدق دا قبضہ لے لیا دے مروان نو چھوڑا. اساں اعتراض کیتا جو مروان نو دین دا کے مطلب ہے. سمجھا رہی ہے گل؟ اساں اس لئے بھی اعتراض کیتا جو مروان نو دین دا کے مانا جی. آکھن والے نے آکھے جو حکومت اختیار رکھ دی ہے جس نو چاہے اے اموال حکومت دے وچوں ہے. اسا آکھے جو حکومت اگر مروان نو دین دا اختیار رکھ دی آئی تو رسول دی دین نو دین دا اختیار نہیں رکھ.
اگر فدق مروان نو دیتا جا سکدا تو دختر پیغمبر نو بھی دیتا جا سکدا ہے، حق نوس بندہ تامی دیتا جا سکدا ہے جی۔ اسی دے بابے دے صدقے جو رج کے کھادان ہے، اسی دے بابے دے صدقے جو اقتدار اور حکومت ڈھیان ہے، تو منگ دی تے ایک جاگیر پہ آئی جیڑی بابا دے گیا اس با اتفاق شیعہ و سننا جی۔ بی بی آنکھیں جو ہبہ کر گیا ہے، بی بی آنکھیں جو ہبہ کر گیا ہے، انہیں ہبے دے انکار کیتا، قبضہ ہو گیا اور ہوندہ رہا۔ تیسری حکومت نے قبضہ لے لیا اور دے مروان نے چھوڑے۔ مروان چونکہ قریبی رشتہ دار ہے، چاچے دا پتر ہے، پاک پیغمبر نے اس دے والد نو حکم نو شار بدر فرما دیتا ہے، شار بدر فرما دیتا ہے۔ اس وقت اے بھی نال آیا، پہلیا حکومتہ نے انان مدینہ ہی نہیں وڑن دیتا جی۔ حکم تے گیا مر، پیچھے رہ گیا مروان، مروان نو شہر داخلے دی مل گئی اجازت، اور پھر بن گیا حکومت دا مشیر، اور مشیر بنن دے نال پھر اس دی مشورت جیڑے رنگ لے آئی، ہاں او تاریخ دے اور آکے درجن جو حکومت دے نال کے ہویا ہے اس دے مشورے دے نال۔ سمجھا رہی ہے گل جی۔ پھر جمل دے وچ بھی حضرت امیر دے مخالفین دا ساتھ دیتا، سن معصوم دے کمہ دا سمجھتے نہیں آندی، سمجھا گئی گل دی، گرفتار بھی ہویا۔ فتح جمل تو بعد مروان گرفتار ہویا، منت کی تھی حسنین دی جو بابے نو سفارش کرو میں چھوڑ دین، سمجھا رہی ہے گل دی۔ حسنین نے عرض کی تھی بابے دی خدمت اج بابا مروان آدھا جو میں چھوڑ دیو جی۔ سان سفارشی بڑھندا حضرت امیر زمانے دے حالات آمن والے حالات تو بھی واقف اور آگاہ ہے، از فرمایا چلو چھوڑ دیو۔ فَإِنَّ لَهُ اِمْرَةً كَلَعْقَةِ الْقَلْبِ أَنْفَهُ، اس بھی اتنی دیر حکومت کرنی ہے جتنی دیر کتا اپنی نک چٹیندا جی۔ تھوڑا جار سے اس بھی حکومت کی تھی یزید تو بات جی۔ فَإِنَّ لَهُ اِمْرَةً كَلَعْقَةِ الْقَلْبِ أَنْفَهُ، اس بھی اتنی دیر حکومت کرنی ہے جتنی دیر کتا اپنی نک چٹیندا۔ فَإِنَّهُ أَبُو الْأَكْبُشِ الْأَرْبَعَ، اے چار پتران دا پیو ہے جنہ حاکم بننا اور حکومت کرنی ہے۔ یہ خبرہ ساریاں حضرت امیر المومنین علیہ الصلوۃ والسلام دے کول پاک پیغمبر دے ذریعے دے نال پہنچی ہوئی ہیں۔ چھوڑ دیتا مروان نو، ہاں تو عرض کر رہے ہو جو تیسری حکومت نے فدق دی جاگیر مروان نو دے دیتی۔ اگلی گال نو ذرا غور دے نال سمجھائے۔ تیسری حکومت دے خاتمے تو بعد فدق حضرت امیر المومنین علیہ الصلوۃ والسلام نے اپنے قبضے دے وچ لے لیا۔ کہ دلیل ہے لے لین دی؟ گلہ تے دون، یا تے فدق مال حکومت ہے جو میں برادران آدھے جو مال حکومت ہے، یا فدق حضرت امیر المومنین دی ملکیت ہے بواسطہ اپنے پتران دے۔ گلہ تے دون، تیسری گلت ہے کوئی نہیں۔ اساڑے نزدیک فدق حضرت امیر دی ملکیت ہے بواسطہ حسنین دے۔ لوگاں دے نزدیک علی چوتھا حاکم برحق ہے، لذا فدق دا مالک حاکم ہون دی حیثیت دے نال علی ہے۔ فدق ہو تیسرے پاس ویندہ کدے ہے؟ سمجھا رہی ہے گال دی؟ فدق تیسرے پاس ہے تو ویندہ ہی نہیں۔ فدق دا حضرت امیر المومنین دے کول ہے تیسری حکومت تو بعد۔ ہاں اس واسطے جو یا علی مالک ہے جی میں اساڑا نظریہ، یا علی حاکم برحق ہے جی میں لوگاں دا نظریہ، حاکم ہون دی حیثیت دے نال بھی ہاں علی فدق دا قابض ہے، اور مالک ہون دی حیثیت دے نال بھی فدق دا قابض علی۔
تاریخ نے اس دے شد و مد دے نال تذکرہ نہیں کیتا، اس دا سبب حضرت امیر المومنین دے دور حکومت دے حالات بارے سارے اقتدار آئے یا آئے جو سازشیں شروع ہو گئیں، جمل گرم ہو